نزول عبادت خانے دے اندر لیکن جنہوں قرآن دی باری آئی ایک جگہ تے نزول نہیں ہویا لیکن میرے نبی سوئے باللیل دی نزل فرمائے ما زاہد میں نوالے ان ہوا الا وحی حابن بوالے اگر غار دے اندر ہیں قرآن غار دے اندر میرے نبی بدر دے اندر قرآن بدر دے اندر میرے نبی حنین دے اندر قرآن حنین دے اندر میرے نبی مکہ دے اندر قرآن مکہ دے اندر میرے نبی مدینہ دے اندر قرآن مدینہ دے اندر میرے نبی بستر دے اندر قرآن بستر ذوقنا کہہ دو سبحان اللہ اللہ اکبر رب نے فرمایا جبرائیل جی رب جلیل جی مدینہ میرے محبوب دے غلاموں نے ضرورت ہو گیا ہے انہیں یہ قرآن میرے حبیب دی بارگاہ دے اندر پیش کریں آوے ان توجہ فرمائے قرآن نبی مکے دے اندر قرآن مکے دے اندر نبی مدینے دے اندر قرآن مدینے دے اندر انہیں پہلیاں کتابوں دے نزول حکمت دا ہے لیکن قرآن دا نزول ہو گیا ایک سال نہیں لگیا 5 سال 10 سال نہیں بلکہ قرآن مکمل ہو گیا 23 سال لگ گئے یارا خدا کی عزت کی قسم اٹھا کے آخر قرآن یا شانہ اپنی جگہ تے ورا پر صاحب قرآن کی عظمت قرآن اللہ اکبر نبی دے غلاموں سے واسطے والا اعلیٰ حضرت عظیم البرکت امام شاہ احمد رضا خان فاضل بریلوی دی روح کرے بجائی آج فرمانے سب سے اولا سب سے خلق سے